خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ، خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ، اے کلمہ آ کے پتھراں نو جا پڑھایا رسول اللہ، اے کلمہ آ کے پتھراں نو جا پڑھایا رسول اللہ، خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. او نبی دے آن تو پہلے اندھیرے ہی اندھیرے سن، نبی دے آن تو پہلے اندھیرے ہی اندھیرے سن، عرب دے جاہلاں آ کے راہ لایا رسول اللہ، حبش دے بدوانوں آ کے راہ پایا رسول اللہ، اے کلمہ آ کے پتھراں چا پڑھایا رسول اللہ، خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. او نبی دے آن تو پہلے اندھیرے ہی اندھیرے سن، نبی دے آن تو پہلے اندھیرے ہی اندھیرے سن، عرب دے جاہلاں آ کے راہ پایا رسول اللہ، حبش دے بدوانوں آ کے راہ لایا رسول اللہ، اے کلمہ آ کے پتھراں، اے کلمہ آ کے پتھراں چا پڑھایا رسول اللہ، خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور طیف بستی چ گیا آقا مشن تبلیغ دا لے کے، طیف بستی چ گیا آقا مشن تبلیغ دا لے کے، پتھر مارے کفاراں نے سنایا حق رسول اللہ. ہولی نعرہ مارے ہو کہ ڈائری نہ لکھی جائے، خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ، او طائف بستی چ گیا آقا مشن تبلیغ دا لے کے، پتھر مارے کفاراں نے سنایا حق رسول اللہ، خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ، اور قتل دے مشورے کیتے نبی دے دشمنا بہ کے، قتل دے مشورے کیتے ابھیو قتل دے مشورے کیتے نبی دے دشمنا بہ کے، مکے وچ مچ گئی ہل چل یتیم آیا رسول اللہ، مکے وچ مچ گئی ہل چل یتیم آیا رسول اللہ، اے کلمہ آ کے پتھراں نو چا پڑھایا رسول اللہ، خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور سنو، او بہن ظالم جادوگر عرب وچ آ گیا کدروں، مکے والے کہن ظالم اے جادوگر، کہن ظالم اے جادوگر عرب وچ آ گیا کدروں، اے پوتا مطلب دا آمنا جایا رسول اللہ، اے پوتا مطلب دا آمنا جایا رسول اللہ، اور چکے ہاتھ آسمانا ول دعا کیتی محمد نے صلی اللہ علیہ وسلم، اور چکے ہاتھ آسمانا ول دعا کیتی محمد نے، عطا کر دے عطا کر دے عمر مولا سی فرمایا رسول اللہ، عطا کر دے عمر مولا سی فرمایا رسول اللہ، اے کلمہ آ بھائی
چکے حق آسمان ول دعا کی تھی محمد نے صلی اللہ علیہ وسلم. اب عطا کر دے عطا کر دے عمر مالا سی فرمایا رسول اللہ. ایک مسئلے کی بات نظم اندر غور ذرا. اور نبی نے آپ سی منگیا خدا کو لو عمر دیکھو رضی اللہ تعالی عنہ. نبی نے آپ سی منگیا خدا کو لو عمر دیکھو. نبی نے آپ سی منگیا خدا کو لو عمر دیکھو. بہادر عرب دا آیا گلے لایا رسول اللہ. بہادر عرب دا آیا گلے لایا رسول اللہ. اور نہ ہو مایوس محبوبا ذکر تیرا بلند ہو سی. نہ ہو مایوس محبوبا نہ ہو مایوس محبوبا ذکر تیرا بلند ہو سی. برا فانا قرآن اندر خطاب آیا رسول اللہ. نہ ہو مایوس محبوبا ذکر تیرا بلند ہو سی. مرا فانا قرآن اندر خطاب آیا رسول اللہ. اور جنوں رب بیٹیاں دے وے او تربیت کرے دینی. جنوں رب بیٹیاں دے وے احادیث محمد صلی اللہ علیہ وسلم. جنوں رب بیٹیاں دے وے او تربیت کرے دینی. جنت وچ ساتھ انج ہو سائے فرمایا رسول اللہ. خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ. اور سنو اخلاق دساں میں اے لوگو پیر مدنی دا. بہابیاں دا پیر جلی شاہ نہیں. سنو اخلاق دساں میں سنو اخلاق دساں میں اے لوگو پیر مدنی دا. سٹے کوڑا روز مائی نہ گھبرایا رسول اللہ. سٹے کوڑا روز مائی نہ گھبرایا رسول اللہ. ربانی رب تو منگ معافی تو رو رو کے گناہاں دی. ربانی رب تو منگ معافی تو رو رو کے گناہاں دی. قیامت نو بنے گا کی جے ٹھکرایا رسول اللہ. قیامت نو بنے گا کی جے ٹھکرایا رسول اللہ. اے کلمہ آگ پتھروں نو چپڑھایا رسول اللہ. خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ.